ایمبر رانی نوں دے دتا کڑیالا، قیضہ ہو گیا، ہن سکون نال پھردی رہے گی ایتھے۔ آ وے ڈالر، ڈالر، ایدھر آ، ڈالر، ایدھر آ، ارے آ، ارے آ، ارے۔ اوئے، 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 اوئے۔ ایمبر نہ بن۔ بس۔ تے راتیں آرام نال پی لے، ٹیکے وی لوا لے، لے۔ صلح ہو گئی اپنی۔ بھجا۔ آ لے۔ اچھا، آ لے۔ دے بدلے ہونڈا ہی لبھنا۔ ہونڈا ہی لاواں گے۔ بس ٹھیک آ، دے۔ میرا 18۔ 18 ماڈل۔ 19 لا داں گے۔ 20 لا داں گے۔ او خیر، وڈیاں آفراں۔ اج ہی دیو یار، سویر توں بلال جم آ جایا کراں۔ کرا یار بھائی گل، ولاگ دے وچ ہی چلی جاندی اے۔ آ ڈیل ہون لگی 10 وجے، ہن کی کرنا ای؟ موٹر سائیکل دے دے سانوں اج۔ گل جھوٹی نہیں پینی، 2500 بندے نے گواہ بننا ایہدے وچ۔ نہیں، نہیں، بہتے کر۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا تے آپاں کی کی کردے آں۔ تے ساریاں نوں پتہ کہ گھر کم چلدا پیا وا، مستری لگے ہوئے آ، مکان بندے پئے آ۔ سو الحمدللہ، الحمدللہ کافی زیادہ کم جیہڑا وا ہو گیا وا تے بیم بھریا گیا وا۔ مطلب ایتھوں تک گل پہنچ گئی آ کہ تقریباً پنج چھ وار رہ کے اس توں بعد انشاءاللہ چھتاں دی واری آ جانی آ کہ کافی زیادہ اپنا الحمدللہ کم جیہڑا وا نبڑ گیا وا۔ تے اج ہیگا وا جمعہ، فرائیڈے اج، اس کر کے مستریاں دی اج ہیگی آ چھٹی۔ لیکن جیہڑے باقی آلے دوالے دے کم، مال ڈنگر دا، باقی جیہڑا اپنا منی زو دیاں چیزاں ہوندیاں وا، جیویں بطخاں ہو گئیاں، باقی اس توں بعد ڈالر ہو گیا، کبوتر ہو گیا، ایہہ ساریاں چیزاں دا دھیان وی رکھنا پیندا وا، تہانوں پتہ وا۔ تے اوہدے بارے اج سوچن ڈیا سی کہ اوہناں دا کچھ کر لئیے، لیکن نال ہی اپڈیٹ ایہہ مل گیا کہ آہ جیہڑا کھتا وا، ایہہ سارا ایمبر واسطے بیجنا وا لوسن۔ اس کر کے ایتھے پٹھے سی، تہانوں پتہ وا، یاد ہونا وا، ایہہ میں دو دن دکھایا نہیں تہانوں۔ اوہ پٹھے وڈھے گئے، اج کمپلیٹ ہو گئے آ۔ تے ایہنوں اج واہ کے اللہ رکھے خیر۔ تے دین اس توں بعد ایہدے وچ بیجنا وا لوسن، لوسن دا دینا وا چھٹا۔ سو جدوں ایہنوں آپاں واہ تا، بنے چھانگ تے سی سارے آلریڈی۔ جدوں بنے چھانگے گئے، نہیں، تقریباً آہ رہ گئے بس تھوڑے جیہے، باقی آہ سارا بنے چھانگے گئے۔ سو ایہہ چھانگ دے سار ہی ایہنوں واہ کے اس توں بعد پانی چھڈاں گے آپاں آہ والا۔ آہ پانی کافی زیادہ گندا ہو گیا وا، صرف ایسے کر کے میں چھڈن نہیں سی دیاں کہ یار ایہدے وچ ایتھے پانی آ جانا وا تے ایہہ نہ ہووے کہ اس توں بعد مڑ کے ٹریکٹر تے پھسن لگ پوے یا سیلاب ہو جاوے، تاں کر کے پانی نہیں چھڈیا۔ سو 5-7 دن توں پانی نہیں چھڈیا۔ سو ہن جداں ہی ایہنوں پانی لگے گا، مطلب لوسن واسطے پانی چھڈاں گے چھٹے واسطے، تے آہ وی آپاں نال ہی چھڈ کے ایہنوں وی اج لازمی انشاءاللہ بھرنا، کیونکہ بطخاں جیہڑیاں وا بیٹھیاں وا، نہاؤندیاں دھوندیاں، بڑا سوہنا ماشاءاللہ ایتھے۔ تے بس ایہناں نوں نا آپاں ہن جداں ہی ایتھے پانی چھڈدے آں تے فیر ایہدے وچوں پانی آپاں اج کڈھ دینا انشاءاللہ۔ اچھا، آہ پول آپاں بنایا سی صرف ایہناں واسطے کہ بھئی آنڈے جیہڑا باہر دیندیاں وا، تے آنڈے ایہناں دے ہلے وی نہیں لبھدے پئے۔ آہ جیہڑی پچھلی آ، ایہدی جھولی کافی زیادہ جیہڑی آ نا گھٹی ہوئی آ، مطلب ایہہ آنڈے دیندی پئی آ۔ تے اوہ جیہڑیاں وا دو، اوہناں نے آنڈے دینے آ، ایہناں دوواں جنیاں نے۔ اسیں کہندے آں بھئی وادھا ہو جاوے، ایہہ آنڈے اونڈے لبھن ایہناں دے بچے۔ ہن ایہہ کی کرن ڈیا توں؟ ایہہ جدوں آپاں ویہلا کرنا اودوں آنڈے لبھ جانے جے ہوئے تے۔ پر ایہہ آنڈے ایتھے دیندیاں نہیں پئیاں، آنڈے دیندیاں ایہہ کچے تھاں تے۔ کچا تھاں آپاں آلے دوالے کیتا، لیکن ایتھے آنڈے دے نہیں رہیاں تے آنڈے دیندیاں پئیاں باہر۔ ہیں، اج ایہناں نوں تاڑن دی کوشش کرو، تاڑ توڑ کے نا تے فیر اللہ خیر کرے۔ تے ایہہ خرگوشاں دا کی صورتحال آ؟ اوئے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کرو جی، خرگوشنی آ جے چند تے ایس واری سوپی، ایہنے بچے دے دتے، فیر تاں ہوئے نیں وارے نیارے، اللہ رکھے خیر۔ ہاں، بسم اللہ۔ چلو، چلو، چلو۔ چلو بھئی، چلو، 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 شاباش۔ لو جی، چھڈ دتے آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، باہر آ جاؤ۔ لو جی، ڈالر آ گیا، ڈالر کھولیا ہویا وا۔ ڈالر نوں لگ گئی سی کل ٹھنڈ۔ ایدھر آ جا، بھجیا، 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 شاباش، شاباش۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، ہن تاں بالکل ٹھیک ہو گیا۔ راتیں لائے ایہدے ٹیکے، راتیں نا ایہنوں بیمار ہو گیا کافی زیادہ۔ پرسوں گیا کھول ایہہ رات، تے رات نوں کھول کے اگے بیٹھا ہوندا پرالی تے، مطلب نم تھلے آرام سکون دے نال، لیکن پرسوں کھل گیا تے گلوں کڈھا لیا ایہنے پٹا۔ تے اس توں بعد ایہہ منجے تے بیٹھا رہیا ساری رات باہر ویہڑے دے وچ۔ ٹھنڈ پرسوں واہوا ساری پے گئی، کیونکہ بارش پئی سی پنڈی، اوہدے کر کے ہوا جیہڑی واہوا ٹھنڈی چلدی رہی۔ تے اس توں بعد مطلب ٹھنڈ پرسوں رات دی کافی زیادہ ہوئی اے۔ تے اوہ باہر ساری رات بیٹھا رہیا تے ایہنوں لگ گئی ٹھنڈ۔ کل سارا دن ڈھلا ڈھلا سی، پایا وی ایہنوں، مطلب ددھ پایا، یخنی پائی، لیکن فیل ہویا وی ایہنے کھادا نئیں چج نال۔ تے میں کہیا وی ہو جاؤگا صحیح، ہو سکدا وی تھوڑی بہتی گرمی کر گیا ہووے، انگوراں دی کھنڈ پا تی، نئیں فیر نئیں صحیح ہویا۔ تے رات فیر میں پچھیا وقاص نوں، بھاؤ نوں فون کر کے، میں کہیا ایداں ایداں وی رات کھلیا رہیا، کہندا وی ایہنوں لگ گئی آ ٹھنڈ۔ راتی تے اٹھدا وی نئیں سی۔ راتی تے اٹھن نئیں دیا، میں بڑا ڈر گیا۔ چک کے ٹھایا، فیر انجیکشن لیاندے، سیرپ لے کے آئے تے فیر اندر بنھ کے سوہنا بڑا، پرالی رکھ کے، گدی رکھ کے۔ جے صحیح ہو گیا نا، ہاں۔ پٹکڑا گھرے آ گیا۔ اچھا۔ میں تھلے بہہ گیا۔ اچھا۔ ہے اوئے۔ آ گیا سی، آ گیا سی توں، صحیح ہو گیا سی۔ شکر آ صحیح ہو گیا، میری تے جان کڈھ تی سی رات۔ صبح میں لے کے آیا، بھجا پھردا رہیا، اوہ نا کتیاں مگر لگا تے کدی ایں نوں بھجے، کدی ایں۔ مطلب رات والے جیہڑے انجیکشن آ، بالکل کم کر گیا ہے۔ رات انجیکشن لائے، دو سیرپ دتا۔ ہاں۔ ہن فیر جھٹ تینوں سیرپ دے دینا فیر۔ ہاں، بس ٹھیک ہے۔ سیرپ دے کے دین اس توں بعد نا، گردناں لیاندیاں ہوئیاں نا۔ اوہ دوپہرے تھوڑی جیہی پاواں گے۔ تھوڑیاں جیہیاں گردناں نا، اوہناں دی یخنی بنا کے تے وچ دو روٹیاں سٹ کے اوہ ایہنوں کھوا دینیاں، ٹھیک آ؟ اوکے، ٹھیک ہے۔ لو جی، ٹائم ہو گیا ایمبر رانی دے کھرکنے دا تے ایمبر رانی دے اتے سواری کرن دا۔ میں نا ہن ڈیلی بیسس دے اتے ایمبر نوں کھرکنا لا کے، اس توں بعد برش نال صاف ستھرائی کر کے، آپدے کوشش کردے آں کہ مٹی مُٹی ایہدے وچ نکل جاوے، تھوڑا جیہا ہتھ پلاں نوں پھردا رہوے۔ ایہہ آ ماشاءاللہ وی سکون دے نال کھڑون والی ہو جاوے، کیونکہ اگے نا تھوڑی جیہی شیطانیاں لگ پئی سی کرن۔ ایہہ آ وی ہن سکون نال ماشاءاللہ نا دیکھو کداں ساؤ بن کے کھڑو کے آرام نال کھرکنا کرواؤندی پئی آ ماشاءاللہ۔ اگے نئیں سی اتے چڑھدے، کڑیالا نئیں سی جلدی دیندے، تاں کر کے تھوڑا جیہا سانوں خراب کردی سی، لیکن ایہہ آ وی ماشاءاللہ ہن بالکل ٹھیک رہن لگ گئی آ۔ کیوں وقاص؟ ہاں جی۔ کھڑوندی کھڑاندی تے کوئی نئیں ہن؟ نئیں، ہن ٹھیک ہے اگے نالوں۔ ہیں، ہن بس اک چیز آ کہ پچھاڑیاں آپاں لاؤنیاں سٹارٹ کرنیاں ایہنوں۔ تے میں ڈیلی بیسس تے نا جدوں کھرکنا ماردا، میں پچھاڑیاں اتے وی کھرکنا یا برش لازمی ماردا، تاکہ ہتھ پلا ماردا واں، تاکہ ایہنوں عادت پے جاوے اک کہ مینوں کجھ نئیں کہن لگے، کوئی فاہ نئیں ہیگا، صرف پچھاڑیاں ای آ۔ سو ہتھ اک واری میں لا دینا پچھلے پاسے وی سکون نال کھڑوتی رہوے، اس چیز نوں جھلے ایہہ۔ تے باقی سیم تے ابو ہن گئے آ مشین لین۔ گھاہ بہت وڈا سارا ہویا وا تے میں کہیا یار وی گھاہ نوں آپاں نا ذرا چھوٹا کر لئیے۔ ہن اج مستری نئیں آئے، چھٹی آ، فرائیڈے تہانوں دسیا، اس کر کے فیر میں کہیا چلو اج گھاہ دے دوالے ہو جائیے۔ تے بھٹی صاحب، کی حال ای؟ ٹھیک اے؟ ایدھر میرے ول دیکھ پت، ایدھر دیکھ، ٹھیک اے؟ نہاتا نئیں توں اج اوئے؟ ہیں، ایدھر ویکھ، چل اتے چڑھ جا ایہدے، اتے چڑھ جا ایہدے، اتے چڑھ جا۔ ویکھیں، بہت چلاک آ ایہہ۔ چڑھ جا، چڑھ جا، اتے چڑھ جا، چڑھ جا۔ اچھا، پرے دی چڑھنا وا، ٹھیک اے، چڑھ۔ لو جی، اتے چڑھ جا، چڑھ جا اتے، چڑھ جا، چڑھ جا۔ اوئے، ایہہ سٹ نہ لوا لئیں۔ رک جا، رک جا، رک جا۔ ایہدے وچ سر کڈھ لا، کڈھ لا، کڈھ لا۔ ہاں، چل ہن اتے چڑھ۔ شاباش، چڑھ۔ لو جی، ایدھر ایہنوں پھڑ پہلاں، ایہنوں وی چڑھ، ایہدے اتے چڑھ، ایتھے وی چڑھ۔ ہاں، چڑھ، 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 اتے چڑھ۔ بسم اللہ، بسم اللہ، دھیان نال، دھیان نال، شاباش۔ لے جی، ویکھیں بھٹی چڑھدا ہن۔ ہور اتے چڑھ جا۔ یار، کیا توں شیطانیاں کردا بھٹی؟ آ جا فیر ایدھر آ جا، ایتھے آ جا۔ بھجیا، بھجیا۔ لو جی، ایداں ہو نئیں سکدا کوئی کم ہووے اپنے ڈیرے تے، تے بھٹی آپدی موجودگی نہ ظاہر کراوے، بھٹی کم دے وچ نہ آوے۔ کیوں بھٹی؟ ایداں ای آ۔ بھٹی، گھاہ وڈھن لگے آں، وڈھ لئیے؟ وڈھ لئیے؟ چلو فیر داتی لے لا تے گھاہ وڈھنا شروع کر، میں آؤنا واں۔ ہاں، گھوڑی نوں گھاہ پا دئیے آپاں، ٹھیک آ؟ آ تھلے ذرا کر میرا پت ایہنوں، تھلے نا ایہنوں۔ ہاں، ہن توں گھاہ وڈھیں گا کہ نئیں؟ نئیں؟ وڈھ دے یار۔ ابو وڈھو گا؟ نئیں، توں وڈھیں گا۔ ابو نئیں وڈھے گا، ابو نئیں۔ کیوں، ابو وڈھے گا وی ایہدے ابو؟ کم ابو نے کرنا، کراؤنا ایہنے۔ کراؤنا ایہنے آ، آ رہی اے نا فیر۔ بھٹی، میرے توں تاں نئیں کتے کم سکھ لیا توں؟ ہیں وی؟ ایدھر میرا گل سن، ایدھر گل سن۔ ایہنوں چھڈ، توں مینوں ایہہ دس، گھاہ وڈھیں گا؟ اچھا، گھاہ وڈھ دے فیر۔ جا داتری لے کے آ، بھج کے جا، گھاہ وڈھیے۔ داتی لے آ تے گھاہ وڈھیے فیر، چل۔ لو جی، بھٹی صاحب ہن داتی لیاؤن گے تے آدن گھاہ وڈھاؤن گے۔ رک جا، مشین آؤندی پئی آ، مشین نال وڈھنا اے۔ اوہ سیم گیا لین۔ جٹو کتھے آ؟ جٹو کتھے آ اپنا جٹو؟ ہمدان، ہمدان۔ حامی کتھے آ، حامی؟ واج مار حامی نوں، اوہنوں کہہ آ جا۔ اوہنوں کہہ حامی آ جا۔ حامی بھجیا بئی، بھجیا۔ حامی لگا ہویا ماشاءاللہ بالن ٹکن۔ ٹک لیا سارا؟ ٹک لیا؟ ہاں، ٹک لیا، پچھ ایہنوں۔ آہو، آہو۔ لو جی، مشین لے آیا سیم۔ آ گئی؟ کیوں وی؟ مشین آ گئی آ۔ لو جی، ہن وڈھاں گے گھاہ۔ سارا اتوں نا گھاہ تے مشین پھیر داں گے تاکہ ہو جاوے کم اوکے دی رپورٹ، کیونکہ تسیں دیکھو صورتحال کی آ، بڑے دن ہو گئے آ اینوں آپاں آئے نہیں گے، کیونکہ مستری لگے ہوندے آ۔ تہانوں پتہ جدوں مستری لگے ہون فیر جیہڑا نا ٹائم کوئی نہیں لگدا کسے ہور پاسے دھیان دا، تے پانی وی ایہنوں نہیں دتا۔ آہ تھاں ہلکی ہلکی سکن دی کوشش کر رہی ہے، لیکن ایہنوں انشاءاللہ آپاں، میں سوچیا سی، سارے کہندے اج وی پانی لا دے، تے میں کہیا وی نہیں، اج نہیں، سویرے لا داں گے، سویرے پانی چھڈ داں گے، کیونکہ اج اک واری نا ایہدی کٹائی کر لئیے، کٹائی توں بعد پانی لا داں گے، تے کیاں تاکہ پانی تاہ تک چل جاوے۔ دیکھو گھاہ جیہڑا ہویا ہویا وا کافی زیادہ، آہ دیکھو نا، کافی زیادہ وا۔ ہن ایتھے مشین ماردے آں اک واری، ساری دی کٹائی کردے آں، صاف ستھرا ایہنوں کر کے تے فیر کردے آں۔ تے وقاص لگا ہویا وا ایمبر نوں کھرکنا مارن۔ کھرکنا پہلے میں برش مارتا سارا تے کھرکنا لبھا، کھرکنا ہن لبھا تے وقاص ماری جاندا وقاص۔ فیر ایتھے گدی گُدی پا کے کڑیالا دتا وا ایہنوں۔ کیسا کردے آں، تھوڑی دیر اس توں بعد ایتھے چڑھدے آں، پہلاں آہ کم نبیڑ لئیے۔ لو جی، ایمبر رانی نوں دے دتا کڑیالا، کیسا ہو گیا، ہن سکون نال پھردی رہے گی ایتھے۔ تاں کر کے میں نا کھولتی مشین توں، ہلکا ہلکا ڈردی سی۔ میں کہیا جے بنھی رہی تے خرابہ کروگی، ڈرامے کروگی۔ ہیں؟ لو جی، چل چلا سیم اک واری۔ ماشاءاللہ، ماشاءاللہ لازمی کہیو سارے جنے ویکھ کے۔ لو جی، مشین سیم نے چلاتی تے اوہ نال ہی چرنا لے کے آ گیا چودھری۔ کہندا ہلے کجھ وڈھ تاں لین دے، توں پہلاں ہی آ گیا۔ آہ، توں پلی وچھا لئی، آ کے تے مر لئے آ۔ چل، ایداں نہیں چودھری، بڑے طریقے نال۔ وقاص نوں دے، وقاص نوں، آپے لاؤگا۔ ایداں نہیں ہونا تے۔ نیویں ہوندی۔ ایہہ نیویں ہوندی، پچھوں ٹائر چکن دینے ہی نہیں گے۔ وقاص نوں پھڑا۔ آپے چکے جاندے۔ او وقاص نوں دے دے۔ ترنی او مڈھوں رکھ۔ جو مرضی کر لو، ایہہ استاد ہی کر سکدا۔ تہاڈے وس دا کھیڈ روگ نہیں گا ایہہ۔ بڑا بھجدا رہیا۔ اوہ کردا رہیا ایہہ کم۔ نہیں، نہیں۔ ہیں، تیز نال، تیز نال۔ گھاہ وڈا سرکار۔ بیک مڑدا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں۔ ایداں نہ ہووے۔ میں کہندا اینا اینا لائی آ۔ بس ٹھیک ہے، وڈھن دے اک واری جنا وی جاندا وا۔ سکا آ گیا تھلے۔ بھج جا، بھج جا بھٹی۔ اوئے بھٹی ایدھر آ۔ بھٹی ڈر گیا ای۔ بھٹی ارے آ۔ ڈالن آ، ڈالن، ڈالن بھٹی۔ آ جا، آ جا، ڈالن ایدھر آ۔ ایدھر آ، ایدھر۔ ہاں، ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ، بھٹی آ۔ اوئے، اوئے، اوئے۔ آ وے ڈالر، ڈالر، ایدھر آ۔ ڈالر، ایدھر آ، ارے آ، ارے آ، ارے۔ اوئے، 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 اوئے۔ چل اچھا بس، سلا۔ ہن کہیں گا، رولا پائیں گا ہن؟ نہیں نا؟ ستاؤنا ہن؟ ستاؤنا اے؟ نہیں؟ کہہ نہیں۔ اچی کہہ نہیں۔ اچی کہہ۔ آہ کم نہ کریا کر۔ ڈالر نوں نا رات سی بخار تے اوہدے کر کے ٹھنڈ لگ گئی سی تے مینوں سی وی چل ہو جاؤگا صحیح۔ سویرے تے بڑا صحیح سی، کیوں وی؟ سویرے بھجا پھردا رہیا۔ واہ واہ۔ تے رات انجیکشن لوائے، راتی تے بڑا سرتیا جیہا ہویا سی تے ہن راتی انجیکشن لائے تے صحیح ہو گیا۔ تے ہن سیرپ نہیں پیا ایہنوں سویر دا، ہے نا؟ نہیں۔ رات پیا سی بس۔ رات ٹیکے لائے، سیرپ پیا۔ ہاں، تے سیرپ اک واری ہن ایہنوں فیر پیا دینے آں۔ تے جے تے مطلب دیکھاں شام تک ٹھیک رہیا تے اوکے دی رپورٹ آ، نہیں تے انشاءاللہ شام نوں فیر ایہنوں انجیکشن لاواں گے تاکہ کل تک سویر تک اے ٹلی ورگا سدھا ہو جاوے۔ لیا، لیا جٹو بھجیا، لیا سیرپ یار۔ ہیں؟ تین کی چمچیاں پا دے۔ نہیں کھولنا ہن۔ ایہدا ایمبر والا حال۔ بس، بس۔ اوئے، اچھا، جٹو ایدھر آ اوئے۔ ارے آ۔ چل منہ کھول۔ بند۔ اچھا، ایہہ تاں صحیح آ۔ ایمبر نہ بن۔ بس۔ تے راتی آرام نال پی لیا، ٹیکے وی لوا لیا، لے۔ صلح ہو گئی اپنی۔ بھجا۔ آ لے۔ اچھا، آ لے۔ پی لیا نا؟ جٹو لیا ارے۔ جلدی لیا۔ پا دے، پا دے۔ توں ہی پینا، کیہڑا آپاں کسے ہور نوں دینا۔ پی۔ چا۔ ڈن دی رپورٹ ہو گئی۔ ہن منہ ہو گیا ہونا۔ ہیں؟ منہ کوڑا جیہا ہو گیا۔ کوئی نئیں، خیر صلا۔ اچھا، ایہہ وی ایمبر بندا وا آپدے جنے۔ ہاں۔ ٹٹو آ لے میرا پت۔ رکھیا نئیں جا۔ کاہ لگا ای رہیا۔ لو جی، شام the time آ تے نظارہ چیک کرو، ماشاءاللہ پنجاب دا نظارہ، مکیاں ہے، ہن سرواں وی آ جانیاں تے سورج ڈھلن ڈیا وا، کنا سوہنا لگن ڈیا ماشاءاللہ۔ تے ایدھر ساڈے پھردے پئے آ ہنی تے بنی تے آہ پھردی پئی ایہناں دی تیویں، ایہناں دی گھر والی۔ تے اللہ رکھے خیر، ایہہ وی بچیاں تے آ جوگی۔ تے اودھر ماشاءاللہ تاڑ دتے جٹو نے سارے جیہڑے آ پرندے، ککڑیاں وغیرہ تاڑ دتیاں وا تے ایدھر کبوتر وی تاڑ تے آ۔ ٹرکی تاڑتا جٹو؟ لو جی، جٹو نے ٹرکی وی تاڑ دتا وا تے آہ بس اک رہ گیا سیلاں والا، ایہہ وی ہن تاڑ دینے آ۔ تے ایمبر رانی دا جیہڑا کڑیالا وا، اوہ دتا وا آپاں کڈھ، کیونکہ اپنے کول آ گئے سی گیسٹ۔ ایہہ ہلے کردے پئے سی کم تے وچ ای گیسٹ آ کے بیٹھ گئے تے اوہناں نوں فیر ٹائم دین لگ پئے۔ سو اس کر کے ایمبر نوں نئیں کڈھ رہے، کہنے آ وی تقریباً گھنٹہ، سوا گھنٹہ جیہڑا کیزا دے دتا آرام دے نال۔ ایہہ آ وی ہن مطلب ڈیلی کڑیالا دین نال ایہہ فائدہ ہو جاندا کہ چلو گھوڑی نوں پتہ لگدا کہ مینوں کڈھنا ایہناں نے اج لازمی۔ ایدھر گھاہ ساڈا گیا رہ پورا، اسیں نئیں کٹ سکے آہ، تے باقی پاتا ایمبر نوں۔ اوہ رہ گیا ٹوٹا، اوہ رہ گیا ایہدے کر کے۔ السلام علیکم سر۔ بھائی، میں کدھر کہیا، کھڑکا ای بڑا کراؤندے تسیں۔ بھائی، تیرے مقدراں دے وچ ای ایہہ، اسیں کہیا سی۔ آ میرے نال آہ بات آ۔ بھرا بیٹھے آ، ہن کی کر سکدے؟ میرے نال جگہ کسے ہور دی، مینوں ایہدے نال بھائی جاندا یار۔ یار دیکھ، پچھلی واری توں آیا، اودوں وی تسیں آہ ای لگے سی۔ ہاں، تیرے سکوٹر تے جا کے مشین لے کے آندی۔ ایرکی نئیں میں دینا۔ نئیں، ایرکی اسیں دے کے نئیں آؤنی۔ تے آ گئی آ مشین، تے توں ربی سببی اودوں آیا جدوں مشین لائی سی اسیں۔ ہر واری اودوں ای آؤنا۔ مقدراں دی گل، ہن کی کر سکدے؟ اینا کراؤندے تسیں۔ یار حد آ۔ لو جی، بھرا وی ایدھر آئے ہوئے آ۔ سناؤ، کی حال آ؟ ٹھیک او؟ السلام علیکم بھا جی۔ جمعے والے دن نا ایہہ بندے دا شکل ویکھن نوں ملدی آ، کیونکہ جم وی بند ہوندی آ۔ اصل تے استاد بندہ اے۔ اچھا، ایہہ استاد کس چیز دا، ماڑا دسیں؟ یار، ایہہ ماڑا دسیں بھائی کاہدا؟ بھا جی، کیہدے استاد؟ تسیں دسو، تسیں استاد مندے آ۔ اسیں نئیں مندے، تینوں جہان مندا اے۔ توں آپدے آپ نوں استاد کہندا اے۔ نالے مندے نئیں۔ توں کہندا میں استاد آں۔ نئیں، نئیں، اوہ صبح 97 چوں کنے شاگرد ہونے تیرے؟ 97، چار۔ ہیں؟ مندا اے نا تے فیر ای کہندا۔ سپیشل ٹریننگ تے آ؟ کنی سپیشل ٹریننگ the face آ؟ اوہ کوئی نئیں، جنے دے دین۔ ہاں، جنے دے۔ یار، ساڈے کول وی 250 لا، سانوں وی آئی ٹریننگ دے۔ ہیلو، ایہہ کھلے۔ چل جم کھول اج۔ تینوں اوداں ای دے داں گے، آ جا۔ نئیں، نئیں۔ تینوں اوداں ای دے داں گے، آ جا۔ بھائی، گل ایہہ آ وی ایہدے کول آؤندے آ منڈے۔ ایہنے یعقوب نے بھائی معاذ نوں کرائی آ آفر وی پٹرول دے پیسے وی تینوں دیا کراں گا، توں جم آیا کر ساڈے۔ ڈیلی دا 400 روپیہ پٹرول دا ای۔ آپے ودھا لیا۔ 13 کلو، اک منٹ، 13 کلومیٹر سفر بندا ایہدا۔ 26 آؤن جان۔ 26 آن جان۔ ہاں۔ ادھا لیٹر پٹرول لگنا۔ یار، 120۔ ایہدے سکوٹر دا حساب لا۔ 120۔ ہیلو، اسیں پہلے سروس کرا داں گے۔ اسیں پہلے سروس کرا داں گے۔ ہاں۔ ٹھیک اے، تاکہ پٹرول تھوڑا پیوے، دھواں مار مار کے پٹرول بہتا پیندا اوہ۔ 400 دا نا کھا جاندی اے ایتھوں تہاڈے ڈیرے توں لے کے تے گھر تیکر موٹر سائیکل۔ 125۔ بھائی، ایہدا کم کراؤ۔ تیری نویں آ۔ 45 توں اتے ایوریج کردی۔ تیرا جم نواں، توں نواں اس کم چ، تیرا موٹر سائیکل نواں۔ اسیں اوتھے وی پرانے، ساڈی موٹر سائیکل وی پرانی۔ بدلا داں گے، موٹر سائیکل وی بدلا داں گے۔ اوئے، موٹر سائیکل بدلا لاں گے۔ آ لیا کاغذ پھڑ کے یار، جا قسمے، چار بندے سن تے جم آ جا کروں ٹریننگ دین۔ موٹر سائیکل تینوں ایداں ایہہ نئیں بدلاں گے، تینوں میں آپدی دے دوں گا۔ تیرے ویچ لاں گے۔ یار گل اوہدی یا کوئی ہور لے لاں گے۔ ہونڈے بدلے ہونڈا ای لبھنا۔ ہونڈا ای لاواں گے۔ بس ٹھیک اے، دے۔ میرا 18۔ 18 ماڈل۔ 19 لا داں گے۔ 20 لا داں گے۔ آؤ خیر، وڈیاں آفراں۔ اج ای دیو یار، سویر توں بلال جم آ جا کراں گا۔ کرا یار بھائی گل، ولاگ دے وچ ای چلی جاندی اے۔ آہ ڈیل ہون لگی 10 وجے، ہن کی کرنا ای؟ موٹر سائیکل دے دے سانوں اج۔ گل جھوٹی نئیں پینی، 2500 بندے نے گواہ بننا ایہدے وچ۔ نئیں، نئیں، بہتے کر۔ چلو، 5000 لا۔ ہاں۔ ایدھر ویکھ، موٹر سائیکل اج مینوں دے دے۔ ٹھیک آ۔ اتوار والے دن موٹر سائیکل توں 20 ماڈل لے کے نا چلا جائیں شام تے سوموار والے دن توں آ جانا۔ آہ موٹر سائیکل کھڑی آ، کاغذاں دی گل نئیں پچھنی۔ ہے ای نئیں گے، اسیں چوری دا رکھیا۔ اوئے خدا دا واسطہ، جے کسے پولیس والے نے ویکھ لیا، نال مینوں وی جتیاں مراویں گا۔ ہیگے آ، من لا۔ اوئے ڈیرے والیا۔ ہیں؟ کاغذ نہ دینے نہ لینے۔ ایہہ وی ٹھیک اے۔ ایہہ کیہڑا سودا اے؟ تے توں کیہا کاغذ نئیں دینے؟ فیر تھوڑی تنخواہ اتے کرو۔ تنخواہ اتے؟ تیل نئیں دیا کرنا، 500 روپیہ دیہاڑی دیا کرو آؤن جان۔ ایہہ تیل وارے چ آپاں نوں۔ مہنگے ای پے گیا۔ ایہہ مہنگے پے گیا۔ توں، ہیلو۔ اودھروں وی تیرے 20 منڈیاں نال سر کھپاؤنا۔ سن لا بھائی، سن لا۔ ہیلو۔ ساڈا استاد زندہ باد۔ Well done. زندہ باد۔ بھانڈے چ وڑ توں۔ توں وڑ بھانڈے چ۔ 97 والے ایہدے کوئی کرن گے۔ ہاں، توں ٹریننگ دے وی نہیں سکدا۔ صبح ٹائم آؤنا ای نہیں ہیگا۔ ہاں، اک ٹائم ہونا اے نا۔ نہیں، میں سویرے وی ویہلا ہوناں۔ آ لے، ایہہ ہوندا ای ویہلا اے۔ اوہنوں 500 دے، ایہنے ایتھے ای رہیا۔ چل 500 دینا، 500 دینا۔ اللہ دی قسم، سچی گل آ۔ گل میری سن۔ 500 نال 15,000 روپے مہینے دا بندا۔ ہاں۔ 20,000 روپیہ میں دینا مہینے دا۔ ہاں۔ ٹھیک اے، صبح آ جایا کرے، شام نوں چلا جایا کرے جم کرا۔ سارا دن کیہڑی جم کھلی ہوندی؟ میرے کول رہ، توں دکان تے رہ۔ لے۔ تیرے کول میں کی؟ روٹی پانی وی فیر دینا پینا۔ پانی یار شاہ۔ ایہدا خرچہ نہیں پورا ہونا، کھاندا بہت ای، میں تینوں دسی جانا۔ یار، ہوٹل اپنا۔ ہیں؟ ہوٹل وی اپنا لے کے دس۔ ہور کوئی نہیں تے ہوٹل دا چاہ بنا، 5000 روپیہ اوہدے وچ پا لا۔ اوہ چاہ آپاں پیندے نہیں آپاں۔ نہ، نہ، بنا کے ویچنی آ۔ اوہ میں کیوں ویچاں بھائی، میں ٹرینر آں۔ اچھا، سوری۔ بندی گل۔ نہیں بھائی۔ کدی کتے ٹریننگ رکھے گا، تینوں اوہ دسے گا میریاں کی ڈیمانڈاں نیں ٹرینر دیاں۔ اوئے مٹی پا اوئے، آپاں آپ ای کرا لیا کرنی، دفع کر۔ آ ہیگا نا، آ ولاگ بند ہوندے ایہنوں چار گلاں پچھ لینیاں وی کی کی ہوندیاں وچ، تے بس گل ختم، ایہہ چھٹی آ۔ موبائل زندہ باد۔ ہاں، موبائل زندہ باد۔ یوٹیوب۔ اوئے، میٹا نہیں اوہ میٹا؟ کی ناں اوہدا اوہ؟ میٹا آئی۔ اوہ عثمانہ نا سارا دن اوہدے اتے لگا رہندا ہن اج کل۔ کی سکھدا اوتھے؟ ہیں؟ سکھدا نہیں گا۔ میں کہیا تیرا رشتہ ویکھن آیا نا، سوہرے دی فوٹو پا دئیں اوہدے اتے وی کی مینوں رشتہ دؤگا کہ نہیں۔ لے، اوہ آپدیاں اپڈیٹ کرے تصویراں نوں تھوڑا جیہا، تے اوہ رشتے والے دی ایپ تے پاوے، 5000 اوہدی اوہ فیس آ۔ آ لے، آ چیک آ جیہڑے لبھدے آ۔ اوہ نہیں، اوہ تے نا میں تیرا کرا دینا اج بھائی۔ میں ای نہ کیتی، مساں پیر پھڑے ایہدے۔ او خدا دا واسطہ مینوں بنا دے اوئے۔ دو نمبر آ صاحب، آ 5000 لے جانا، میں بھج جاندے۔ آہو۔ تے باقی لو جی، منڈے آئے آ یار بیلی تے محفل چلی جاندی آ۔ میں کہیا وی یار کم سی، گھوڑی کڈھنی سی، ٹھیک آ، اوہ نہیں کڈھی۔ تیرے سامنے ویسے کڈھن دا فائدہ نہیں ہوندا، تینوں پتہ وا کہ وی نظر لا دیں گے ایویں، کہیں گا چال بڑی سوہنی آ، تے ماشاءاللہ ایہنے کہنا نہیں ہوندا۔ آ کتا تیرا کل دا بیمار آ، ایہہ نہ میرے تے پا دئیں۔ نہیں، نہیں، جے اج صحیح آ ایہہ، اج صحیح آ، جے اج ایہہ ہو گیا۔ یار، نقص ایڈی چھیتی نہیں جاندے۔ اج تے میں ویگو والی گل نہیں دسی۔ دس دے ماڑی جیہی یار۔ اوئے، دسیں یار، مہربانی۔ کوئی گل نہیں۔ دس دے۔ ایہہ بندہ نا، ہر پنڈ دے وچ نا اک بندہ ہوندا جیہڑے مطلب لوکی جیہنوں ویکھ کے چھتر بنھدے، ٹریکٹر نواں لے لوے، سکوٹر نواں لیندے آ تے چھتر بنھ لیندے نال۔ گھرے رکھ تے گھڑا۔ ہیں؟ نویں گھڑے اوہ گھڑا رکھتا۔ اچھا، اک چیز ہور وی کردے آ۔ ساڈے پنڈاں چ اک ہور رواج آ کہ نویں ریڑھی بناؤندے آ نا، اوہنوں وی چھتر بنھ لیندے۔ کیوں؟ کیونکہ پنڈ دے وچ اک گھر بھوریاں دا ہوندا۔ نہیں، نہیں، اوہ فقرہ بنیا نا، جلنے والے تیرا منہ کالا۔ ہاں۔ ایہہ بنیا ای۔ ایہہ تے ای بنیا اے۔ دور اوئے، اوہ نہیں میرے چودھری صاحب، میری گل سن لا، تسیں ہیگے آ پنڈ بھورے وجدے آ۔ میں تھوڑا تھلے آں، تسیں میرے نالوں بہت اتے آ۔ نہیں۔ ککڑ میں ہنے وکھا دینا، پھردا کتھے اوہ؟ تارتا اسیں تیرے توں ڈر کے۔ پچھلے 5 سال توں میں ویکھ رہیا، اوہنوں کجھ نہیں ہویا۔ ایہہ بابے بھارے۔ ایہہ بھارا اے، ایہدی نگاہ، میں کہندا اندروں پتھر پاڑ۔ اندروں اک ہور شے چیر جاندی آ۔ زبان ویکھ ایہدی، زبان۔ ہیں؟ نہیں، کالی زبان ویکھ۔ نہیں، نہیں، ایہدی زبان دا رولا نہیں ہیگا۔ بندہ ٹھیک اے، بس گل ایہہ آ صرف کہ ہاں، بس بھورا وا۔ جیہڑے نال پیار اوہدے واسطے نہیں۔ ہائے۔ نہیں تے بابیاں نے کجھے سکھاتے آپاں تے ملیشیا جا کے۔ لو جی، باقی اللہ رکھے خیر۔ ایہہ آئے سی تاں کر کے فیر کجھ چیزاں رہ گئیاں۔ یار بیلی آئے ہون تاں ٹائم فیر تہانوں پتہ کہ دینا پیندا، بہنا پیندا نال۔ تے باقی دن گیا چھپ، رونق میلہ چلدا، سورج اوتھے تے ٹھاں آ گیا گلاں ماردے ماردے۔ تے باقی اج دے ولاگ دے وچ دیو اجازت، بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ۔ تے یاد رکھیو دعاواں دے وچ۔ صبح انشاءاللہ مستری وی آ جانا اپنا، تے صبح اپنا ہو جانا کم سٹارٹ، تے فیر اوہ وی نال دی نال ای چلنا، اللہ رکھے خیر۔ باقی ہن ملدے آں آپاں صبح نویں ولاگ چ۔ بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ، دیو اجازتاں، رب راکھا۔